بحق من كان رحم الله المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم كن وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وكائدا وناصرا ودليلا تسكنه أرضك طوعا وتمتعوا فيها طويلا يا رب محمد وآل محمد آج فرجال محمد اللهم صل على محمد وآل محمد صلوات سارے چلو کوشش کرو جو لے کے صلوات باواز بلند صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری زندہ سلامت رہو
مالک تہاڈا عظیم دربار ٹرایا قبول فرمائے بانیان دی صفحے ماتم با حسنین دی قبول فرمائے جڑے بے اولاد ہیں صدقہ جناب رباب دی چولی دا مالک اولاد نبی دا عطا فرمائے جڑے مشکل چن علی دیاں دی مشکل کشائی دا واسطہ بے نیاز اللہ اپنا دیا مشکل آسان فرمائے جڑی دینی دنیاوی حاجات صادق آل محمد دی شریعت دے مطابق گرنا ہے ما حسنین دی تواڈے مقصد پورے فرمائے اتنا کثیر مجمع میرے بعد بہت بڑیاں ہستیاں پڑھنا لیے آواز سائن تک آ رہی ہے گزارش نے بھی تھے میں اتنا اکثر جو میرا پہلا چانس ہے میں پہلی دفعہ آیا کلندر دی نگری چ میرا اس چیز تے ایمان ہی کوئی نہیں تو آدھا میرا تعارف ادا ہو گیا ہے جڑا روز میثاق تے اسا علی حق دا امام من لیا بسم اللہ گزارش اتنی ہے اور میں اتنا نہیں آکھ سکتا آخری بندے تک بتواڈی توجہ کوئی نہیں میرے پاسے دیکھو واہ واہ کرو اچھا بولو یا سن لینے میں پائے کم ظرف ہے وہ بندہ جیڑا حسین دے آزادار دی آمد تے شک کردا ہے عالم دین بیٹھے تھوڑا ہی میری گل سن بہت تو کو بندہ آکھے بھائی تھوڑی توجہ کوئی نہیں تو سا کوئی خود مجلس سے چاہو کہیں دی جرات ہے جو مقدس دربار ہے اپنی مرضی نہ لاوے میں کو ممبر مظلوم دی قسم ہے تسا مجلس سے تدا آئیو جدہ تواڈی آمد تے محمد باکر موہر لائیے بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں غلام اللہ کر میں یعنی خود مجلس سے تو نہیں ہے لاس میرے آرام نل سن سو تو سمجھ آسی بسم اللہ میں کہ مجلس سے انسان خود نہیں آندا مردوا کو بندہ کہ بھئی چاند چہرے میں نو دس دے پائن جنت اداسی ہے یا جنہاں سلوات نہیں آندی او نان والے بندے کو پوچھ لے کیوں بھائی ساڈا ایمان ہے جو جتھے دروازہ ہے اتھے عباس دا پہرا لگویا ہے ہن غازی دی تلوار تلیو اسا بندے بچنا ہے نہ دے دل وچ محبت علی ہوئے کیا گل ہے کیونکہ مظلوم دی مجلس وچ آندا ہی ہوئے جڑا آل محمد دی عظمت و فضیلت واقف ہو میں ذاکر شاکر دا کوئی نہیں سے گداگاراں سرکار رضا دے دروازے دا تے کوشش کرساں جو تواڈے مزاج دے مطابق پڑھا ہن میں تواکو سارے کو آکھاں سیدی بیٹھے ہو غیر سیدی بیٹھے ہو بھئی جنہاں دی ماواں دے دامن صاف ہیں وہ ہاتھ کھڑا کر کے نعرہ مارن ایک غلط گل ہے ممبر تے لو سپیکر لگو ہے محترم یہ جی گل ممبر تے کرنی ہی نہیں چاہیے وجہ سادیاں ماما دے دامن صاف پاہن تے 14 نصیب ہو میں یعنی دامن صاف پاہن تے محبت علی پھر بول دینے میں پیسہ نصیب ہوئی نہیں میں گل اجو جیڑا ایتھے نہ بول سی خیر جیڑا ایتھے نہ بول سی اے تو کو ذاکر ڈریندے نہیں جیڑا ایتھے مجلس وچ نہ بول سی یا ایتھے نہ بول سی ہو نہیں سارے گواہی دے سو تو جملہ کے جیڑا ایتھے نہ بول سی اگے قبر چی چلو قرآن تو پوچھ دیا قرآن آدھا ایتھے بول یا نہ بول تیری مرضی قبر چاک نہ پوسی علی حق دا امام ہے میں بسم اللہ کرا بسم اللہ
یعنی دنیا تو تیری مرضی دی ہے نا، قبر تو نہیں نا تیری مرضی چلنی انسان دی. ہاں تدا سی جد مہر لگ سی سائیاں کو چنگا لگا تو روسے گل ہی کہیں نہیں. چھواں معصوم فرمیدا ہے مومن گھر بہ کے توجہ کرائے میرے فکراں تے. چھواں امام فرمیدا ہے مومن گھر بہ کے مجلس دا ارادہ کر چھوڑے اسا 14 اون دی جنت دے بھی ضامن. میں بسم اللہ کرا بھائی بزرگا کو ممبر ہی دے ہے ذاکر نہیں حاضر ہوئے تو سا دعا کر سو ہو سکتا ہے قبر آسان ہو بنے. لاؤڈ سپیکر تک جتوں تک میری آواز جاندی پئی ہے جتنے تو سا شریف تشریف فرماؤ میرا ہر اس بندے دی جتی نبوسا ہے جہاں مادھی امام ہے. اور میں یہ نہیں آتا جی تو سا تھک پہ رہے اس بندے دی 7 نسل ہی تھکاوٹ نہیں ہوندی جندے سر تے نرجس دے بچڑے دا سایہ ہوئے. تے کائنات وچ بدبخت اوہ بندہ جندا علی امام نہیں. کیویں ہے نا. چلو یہ حوالہ کتاب دا دے تے گل شروع کرو کہ کوئی شک نہ رہے. شوگنامہ آل محمد فاضل کندی لکھی ہوئی ہے جملے تے غور کرائے. رسول فرمیدے نے انسان دے گناہ زمین تے آسمان دے پد تو زیادہ ہون. جملے سنائے انسان دے گناہ زمین تے آسمان دے پد تو فاصلے تو زیادہ ہون. رسول فرمیدے نے او بندہ میرے بھرا علی دے فضائل تے مسکرا چھوڑے اللہ گناہ معاف کر چھوڑے گا. میں بسم اللہ کروں. اسا علی کو منیا ہے نا سوچیا تو نہیں نہ علی سوچ چاہتا ہے تے نہ علی دے پتر آندے. ملتان والے اسا علی دا پترے مادی دا دادا تے حسن اصغری دا بابا تے محمد تقی دا بچڑا تو خود مولا علی نکی سامرے ممبر تے بیٹھے تے بھری مجلس چی کو بندہ اٹھی پیا ہوا کا یبنا رسول اللہ فضیلت تو آدھی زیادہ ہے یا عیسیٰ ابن مریم دی. امام مسکرا کے فرمیدن تیرے سوال کرن دی کئی وجہ. وہ آکھا نہیں مولا عیسیٰ پیر دی ٹھوکر مارے آئی نا تو مردے اٹھی پوندے آئے. اگر عیسیٰ تے مشکل آوے آ ہک پالی ٹلوے دی آئی اس ویلے تو آڈا تو میں ڈاما. امام مسکرا کے فرمیدہ سائل سنتے یاد رکھ میرے اور عیسیٰ بس اتنا ہی فرق ہے. اگر عیسیٰ تے مشکل آوے آ او نادے علی پردہ ہا میں بذاتے خود علی آ. بسم اللہ میں بسم اللہ کروں. میں قدردان لوگوں پڑھتا پہ اسد علی کو منیا ہے نا. اچھا جدہ تو سا ٹھڈا بولیں دے ہو نا وقت میں اپنے تے شک پہندا جو میں ٹھیک نہ پڑھتا پہ تو آدھی آمد تے شک کوئی نہیں نہ تو آدھے سنن تے شک ہے. اسا علی کو منیا ہے نا سوچیا تو نہیں نا. اچھا ہیک بندے سوچیا ہے او اچھا ہوں او تو کیا مطلب ہے او جائے بدھ نو جمعہ پڑھا ہے. ہاں ہاں بدھ والا بندہ بھائی میری مجلس سے اس بندے دا نا جیڑا چیسی ہوتے تو غسل واجب ہو سی. او بدھ والا بندہ میں بسم اللہ او جائے بدھ نو جمعہ پڑھا ہے. آجین کئی بندے امیر شام آدن لاکھ لعنت اس آکھن آلے تے میں غازی دے علام دی قسم ملتان آلیو کائنات ہکو امیرے جہاں نا ہے علی ابن ابی طالب. میں بسم اللہ کرام میں بسم اللہ کرام. پیچھے کوئی امیر شمیر نہیں عارضی ہک لمحے واسطے امیر کوئی نہیں. اس بندے سوچیا ہو جائے بدھ نو جمعہ پڑھایا ہے. کداں سوچیا جنگ سفین تو پہلے خط لکھیا میرے مولا نے تے لکھدا پیا یا علی میری 2 لاکھ فوج ہے میرے نال لڑ سے کیویں.
تے ملتان والے ایڈا سونا جواب لکھیا ہے نا حضرت عباس دے بابے. میرے مولا فرمے دے نو حاکم شام میری گل یاد رکھ تیری 2 لاکھ فوج میں علی دے غلام کمبر دی جوتی دے برابر نہیں. بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں دعا دے سکتا بھی کوئی بسم اللہ کرا میں بسم اللہ کرا. اچھا منیا ہے نا میں بسم اللہ منیا ہے نا مولا کو سوچیا تو نہیں سارے بولو سوچیا تو نہیں نا. اچھا سوچیا اس واسطے نہیں بسم اللہ بسم اللہ پو تشریف رکھو. اچھا میں ہوں پیا دا او بندہ زندگی چ نہیں تھکدا جندے سر تے نرجس دے بچڑے دا سایہ ہوئے. گل بڑی گہرائی ہے جدوں کو سمجھ آوے. چلو اسے دے ضمن چ ملنگ آکھے تے تو جملہ نہ سنا چھوڑا اتوں ہی. اچھا لوگا اعتراض کیتا ہے سائیں تواڈے دور دا امام مہدی کہ تسا مہدی دا ذکر کیتا کرو. یہ شروع مہدی تے ہوندی ہو مکدی علی تے گل توحید دی ہوے مکدی علی تے گل نبی دی ہوے مکدی علی تے گل قرآن دی ہوے مکدی علی تے گل اسلام دی ہوے مکدی علی تے گل انصاف دی ہوے مکدی علی تے. جملے سن دے پے میرے. گل علم دی ہوے مکدی علی تے گل شجاعت دی ہوے مکدی علی تے گل غیرت دی ہوے مکدی علی تے. ای لفظ سمجھنا ای علی دا بار بار ذکر کیوں کر دے ہو مہدی دا کیوں نہیں میں کر دے. اسے دے ضمن چ ہر بندے تو پوچھدا پے حلال کمیٹی والے کو جان دے ہو نہیں سارے بولو جان دے ہو نا. اچھا اے چن پہلی کیوں ویچ دین نہیں ہوں اپنی تھوڑی مرضی نہیں گل سوچنے والی یہ حلال کمیٹی والا چن پہلی کیوں ویچ دین. ہر بندہ بولے جو چن ہی جو ویکھنا ہے تے 15 ویکھ لیں یا 20 دا چھوڑن جو چند موجود ہے. میرا محترم پہلی نہیں اس وجہ تو وے دن اگر پہلی دا چند کنفرم ہے پچھلے پورے مہینے شک کوئی نہیں. ملتان علیو اسی علی دا ذکر بار بار اس وجہ تو کر دیاں اگر علی تیری سمجھ چاہ ونجے بات مادی سمجھن مشکل ہی. میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں. انہیں گل ہے نا میں بسم اللہ جدہ علی سمجھ چ نہ آوے اے مدینے دی گلی میرے مولا ٹردے آندے نا تو اگو تو ایک سائل آیا ہے وہ کہ مولا بس اتنی گل دا میں جواب دیو تہاڈی اور حاتم تائی دی سخاوت دا فرق. امیر فرمے دے نو کتنا سخی آئی امام چپ رہے تو مصلحت ہوندی وہ کتنا سخی آئی. اس کہ مولا دا 40 دروازہ اگر سائل 40 دروازے تے آویا حاتم تائی منع نہ کردا. ابو طالب دا بچڑا مسکرا کے فرمیدا ہے اوندا سائل 40 دروازے تے آندا ہاں اس کہ مولا روزانے ہر صبح علی فرمیدے مسئلہ حل ہو گیا. جیڑا حاتم تائی دا سائل ہوئے وہ 40 دروازے تے روزانہ آ باندا ہے. جیڑا علی دے بوئے تے ایک واری آوے معاشر تائی بات آن دی لوڑ. میں بسم اللہ کروں ہے نا. اچھا علی کہنا آدن علی کہہ کو آدن جہد بعد بلندی علی حسین آدن نا جہد بعد دلیل چنگی ہوندی ہے نا جہد بعد بلندی. اچھا سارے تو جھکی تے پست کیڑی شاہ زمین انہی ہے نا تے زمین تو بلند ہوا تے ہوا تو بلند خلا تو بلند قرائے زنبوری تو بلند قرائے نار تو بلند زحل تو بلند عطارد تو بلند مشتری تو بلند زہرہ تو بلند آسمان اول تو بلند
دوआ आसमान, दूए तो बुलंद त्रिया आसमान, त्रिये तो बुलंद चौथा आसमान, चौथे तो बुलंद पंजवा आसमान, पंजवें तो बुलंद छठवां आसमान, छठवें तो बुलंद सतवां आसमान, सतवें तो बुलंद लोहो, लोह तो बुलंद कलम, कलम तो बुलंद कुर्सी, कुर्सी तो बुलंद आर्श, आर्श तो बुलंद सिदरतल मुंतहा, सिदरतल मुंतहा तो बुलंद काबा कौसैन, काबा कौसैन तो बुलंद मंजिले औ अदना, मंजिले औ अदना तो बुलंद ज़हरा दे प्यू दी जुत्ती। थोड़ा जो अपना मिजाज है, मैं बिस्मिल्लाह कर इन्हें गाले ना मन, मैं बिस्मिल्लाह करा, मैं बिस्मिल्लाह करा, मैं बिस्मिल्लाह करा, मंजिले मंजिले मैं बिस्मिल्लाह करा, मंजिले औ अदना तो बुलंद हसनैन दे नाने दी ते जुत्ती तो बुलंद रसूल दे पैरे अकदस ते पैरां तो बुलंद रसूल दे जानू मुबारक, जानू तो बुलंद रसूल दा सीना मुबारक, सीने तो बुलंद रसूल दे शांदे मोंढे मुबारक, मोंढा तो बुलंद रसूल दी मोहरे नबूवत। बस भाई मुल्तान आलो जिथे मोहरे नबूवत मुक वने उतों अब्बास दे प्यो दी इब्तदा होंदी। ये गल है ना, मैं फज़ाइल अली नहीं पढ़ता पाया गुजारिश में, मैं आजमदा मैं मौला दे फजाइल नहीं पढ़ता पाया, सारे सुनो, मैं मौला दे फजाइल नहीं पढ़ता पाया, मैं तो फरमान पढ़ता खड़ा। मैं अदना दी क्या जरूरत है जो अली दे फजाइल पढ़े, बस अली दे फजाइल इतना ही है, बयान करने वाला अल्लाह है, बढ़ाने वाला कुरान। बुजुर्गा दी मौजूदगी जो तुसा आखो ते फजाइल अली नहीं, इस घर दियां चार जुतियां न सुना, चार, दो दी वजाहत ते दो दी कई ना, हुण जदा समझ च जुतियां ही ना आवे बिस्मिल्लाह करो भाई, जदा समझ जुतियां ही ना आवे मालिक आंदे, मैं आखा दो दी वजाहत करनी है तो दो दी नहीं करनी। अच्छा पहली जुती कहती है कुरान तो पुछदे हैं कलीमुल्लाह दी, और जदा को तूर ते गए अल्लाह आख्या मूसा जुती लहा, इवें ना। अच्छा मालिक क्यों, आवाज कुदरत है, ये जलवा नहीं देखना। अद मेरे अल्लाह तू पहले तो मैंने कदी नहीं आखा जो जुती लहा, आवाज कुदरत है, ये तो पहले जिद तू भी कदा नहीं की थी जो जलवा भी खा। जुती ला, तवज्जो करा, जुती ला। अच्छा मालिक जलवे नाल जुती दा के वास्ता है, आवाज कुदरत है, ये मूसा जुती लहा, हुण तय वंजना है मेरे वली दी अदालत है, ते मैं नहीं चाहता तेरी पैरी जुती होवे। अल्लाह कैसा कानून बना देता है, नबी होवे भावे गैर नबी होवे, जदा वली ते वली दे पुत्रां दी मजलिस च वंजे पहले जुती लहावणी पौंदी है। मूसा लाही है ना, घबराए तो नहीं बेटे, मूसा लाही है, इतने हो मेरे तक आवाज दा पहुंचाओ, लाही इस ना, अल्लाह लहाई है, अल्लाह भी मर्जी आला है, इन प्यादा लहा ते दूजे ना दा लहा नहीं, इवें ना। अच्छा दो जुतियां, एक पैगंबर दी ते दूजी मूसा दी, ते पिछे दो जुतियां दी वजाहत ते दो चार जुमले मसईद दे पढ़ते बुजुर्ग को मिंबर देंदा पे। तीजी जुती कहती है अली दे वड्डे बचड़े दी, केड़ा ना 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 केड़ा, जेड़ा मुबाला च न वने तो मुबाला कोई नहीं, चादर तले ना आवे तो इन्नमा युरीदुल्लाह दी आयत मुकम्मल कोई नहीं। चलो अजय जिन समझ नहीं आई उंदे ते इमाम जमाना राजी होवे, कायनात दा मोहसन हुसैन, कायनात दा मोहसन हुसैन, जंदी हुसैन उठ के ताजीम करे वो हसन है ना। अच्छा यह हसन है 6 साल का, हसन कितना है 6 साल का। ते जनाबे ज़हरा जनाबे अली को आके तुहान नहीं पता हसन वही वालियां गल्लां बड़ियां सोहणियां करता है, वही जड़ी वही आंदी है ना, इहदा पता या अल्लाह नूं हुंदा है या जिबरील नूं हुंदा है ते या रसूल नूं हुंदा है। ते ज़हरा के पे फरमांदे ने
قدردان ہے جو حسن وہی والیاں گلاں کردا ہے تے کدا تساں حسن کولو او وہی والی گل سنو نا اچھا علی فرمیندے نے زہرا میں کیویں سنا اس کہ مولا جدا حسن دربار وچ آندا نے تے میری جھولی چ باسی میں حسن نو کیسا وہی والی گل سنا تو تا سن گھنا ہے علی فرمیندے نے بطول میرے سامنے حسن وہی دی گل نہ سنے سی تے یا علی کیوں نہ سنے سی زہرا کیویں سناوے میں علی اوندا بھی امام نہ اچھا یا جملے سنا یا علی تو سائیں کرائے حسن تو پہلے آ ونجائے تباہ پردے دے پچھو ونجائے حسن میری جھولی چ باسی تسا پردے دے پچھو سنائے میں پردے دے بارو سن سا علی فرمیندے نے بطول ٹھیک ہے ہوں پوتر تو پہلے علی گھر آئے تے پردے دے پچھو بہ گئے تھوڑی دیر بعد 6 سال دا حسن آیا ہے خرامہ خرامہ ماں دی جھولی چ بیٹھا ہے بی بی پوتر دی پیشانی چم کے ملتان آ لیو بچڑے دا منہ چم کے دی ہیں او میرا لائق بچڑا آج جائیں جبریل آیا ہاں ہاں اما آیا ہاں اچھا جبریل آج ہی کوئی وہی والی گل کیتی آئی ہاں اما کیتی آئی اچھا میرا پتر ذرا مان سناوے نا جڑی تیرے نانے تے میرے بابے نال جبریل آج وہی والی گل کیتی ہے ہن ماں دی جھولی چ بیٹھا ہے حسن ارادہ کیتا جو امن وہی والی گل سناواں تے زبان رک گئی ہے وقت ارادہ کیتا سناواں تے زبان رک گئی ہے جدا تیجی دفعہ زبان رکی ہے نا تے ماں دی جھولی چ اٹھی پیا قدماں تے ہاتھ لا کے تیری عصمت و طہارت دی قسم ہے اما اے امام دی زبان ہے بھول سکدی نہیں تے نہ بھولن والی ہے اما امام دی زبان نہ بھولی ہے نہ بھول سکدی ہے نہ بھولن والی ہے اما میں تیری عصمت و طہارت دی قسم ہے میں حسن دی زبان دا بار بار روک ونجنا اما اس گل تے میرا دل گواہی دیندا ہے کہیں پردے چ میرا بابا علی تے نہیں با فکر ختم ہوندے پے تریجی جُتی کہندی دلے بولے اچھا اسے حسن دا فرمان نہیں جو اسا صادق آل محمد کو دنیا دا لالچ کوئی نہیں انہیں گالیں امام دے ایا فرمان تے امام دے ایا جملے اسا بندے دے دربار اچھ کہیں بودھ حالے ملتان آلو میں ہاتھ بدی کھڑا میں معاشر رکھ تو آدھی تا میری زندگی ہوئے نا تو میں پڑھ دے رہا ہوں اپنی زندگی چوندہ نام میں ناچے سا جدے نا چاونال زبان نجس ہو ونجے بس اوہ بندہ جائے بودھ نو جمعہ پڑھا ہے اس گال سنیے جو حسن دعویٰ کیتا ہے سن زاردہ لالچ کوئی نہیں توجہ کرائے میرے فکران تھے اوہ آقا حسن کو میرے دربار اچھ بلاؤ ہیرے جورات دا تشت چاہے تیار کرو حسن نو دسائیں حسن ہاتھ لے سی درباریاں کو آدھائی واتک سائیں علی دا پوتر تو آدھے فرمان کتھے گئے تو آدھے دعوے کتھے گئے ختم ہو گئی ہے میری پڑھائی ہون دعوت نامہ ملا ہے ادو علی دا طیب تے طاہر پتر ٹورائے 2 لاکھ کرسی دربار چ لگ گئی ہے اس اعلان کیتا ہے نہ کوئی حسن نو کرسی دے وے نہ کوئی حسن نو سلام کرے نہ کوئی حسن دی تعظیم واسطے اٹھے ایک زہد نامی بندے کو آدھا جی حسن بولے نا تو درمیان چو حسن دی کلام قطع کر چھوڑے حسن دی گل لوگاں تک نہ پہنچے بس علی دا طیب تے طاہر پتر ٹرائے نجس ماحول چ حسین دے بھرا دا پہلا قدم آیا ملتان والے 2 لاکھ کرسی لگی ہوئی ہے نہ کہیں سلام کیتا ہے نہ کوئی تعظیم واسطے اٹھا ہے نہ کہیں احترامن کرسی دیتی ہے دربار دی آدھ چاہتے تیرا میرا مولا مسکرا کے فرمائدا ہے او پسرے ابو سفیان حق دا جملے سنے حق دا امام تو یا میں او زہد نامی بندہ اٹھیا حسن تو کیویں حق دا امام ہے کوئی گواہ پیش کر تصدیق پیش کر اسا سارے مان لئیے جو تو حق دا امام ہے جڑا ایسا کہنا تریجی دفعہ کوئی گواہ تے تصدیق دے اسا سارے مان لئیے تو حق دا امام ہے اس ویلے علی دے پتر دے چہرے تے جلال آیا ہے حسن ہاتھ ودا کیا دے تینے شرم نہیں آئی عورتوں کے مردہ چاہ گئی ہیں تو آدھا جو اپنا مقدر ہے اور جملے سننا کو سنن عورتوں کے مردہ چاہ گئی ہیں عورت بنی ہے تے جدہ بنی ہے نا حاکم سپاہی نہ دے او کرسی چاہ تے حسن نو دے توجہ او کرسی چاہ حسن دے سپاہی قریب آ کہہ دے تو ہون کیوں دینا میں منہ تے ہاتھ رکھ کہہ دا حیا کر ہولی بول علی دا پتر جلال چے متا جتنے آئے ہوئے ہیں سارے عورتاں نہ بن بنی ہیں توڑا اپنا مزاج ہے توڑا اپنا مزاج ہے
حسن کرسی تے بیٹھے، حسن کرسی تے بیٹھے، بس ملتان والے او اٹھیا تے ٹری، اٹھیا تے ٹری ہے۔ امام اشارہ کر کے فرمائے دین او یبنا تالے کا، او قصہ دے آزاد کردہ غلامہ دی اولادہ، توان نہیں پتا اتا صادق آل محمد چاویے مشرق نو مغرب کر دے ویے۔ ہون حسن کرسی تے بیٹھا ہے، حاکم آدھا او تاشت چاہ، او ہیرے جورات آلے تے حسن کو ہاتھ چلوا، اگو اسا جانیے تے علی دا پوتر جانے۔ ہون ایک جملہ بڑا گہرائی دا آکھڑا ہے، جدہ سپاہی ٹرے آئے نا، حاکم آدھا واپس آ، اچھا وہ آکھا ہے حسن کو نہیں دیونے، وہ آکھا دینے ہین، حسن نو انجنا آکھیں اے صدقے حسن سید، حسن تو آکے ہدیہ نظر توفہ بس ہاتھ چلاوے، اگو وسا جانیے تا حسن جانے۔ ہون سپاہی ٹرائے آدھا علی دا پوتر حاکم توفہ دیتا ہے، سائیں سر چاہ کیا دن اے توفہ میں حسن دی جوتی دے برابر رکھ چاہ، نہیں اٹھ سو، جوتی دے برابر رکھ چاہ۔ ہون سپاہیاں حاکم دے دیتا ہے، تو تا ہاتھ ہی نہیں پہ لیندہ، وہاں کا گھرو کلہ نہیں آیا، تے اٹھنا گھر ونجنا نیس کلیاں نیس ونجنا، اسا کوئی غلام دینا ہے، اسا کوئی نوکر دینا ہے، جدہ چیسی تے اس ویلے گال کر سائیں جو توڑے فرمان کتے گئے، انہی اجے جملے زبان تے آہین یا دروازہ دربار تو آواز آئیے السلام علیکہ یبن رسول اللہ، میں بسم اللہ کرا السلام علیکہ یبن رسول اللہ۔ حسن کرسی تو اٹھیں تے فرمائے دین کون؟ 2 لاکھ لگی ہوئی ہے نا پچھوں ساکھا ہے، کون؟ وہ کہا سائیں میں۔ حسن فرمائے دین تو کون ہے؟ ہاتھ بان کہتا سائیں میں موچی۔ جملے سنا ہے، میں موچی۔ امام فرمائے دین تا اتھے کیوں ہیں؟ سائیں یہ جتی سیتی ودا کہیں تھی تو ہاڈی۔ اچھا حسن فرمائے دین جے میری یہ تے سیتی کیویں ہے؟ وہ آکھا تیری جات دی قسم ہے، ایک پیمد لایا 2 رکعت نماز پڑھ کے، تے دل چیا خیال ہے جتی علی دے وڈے بچڑے دی، مولا میں سیت بیٹھا باسی میں منت کرے نا ماں دی عظمت اسمت دا واسطے تے بابے دی عظمت دا واسطے، میں تے میریاں 7 نسلان اس جتی دے بدلے کم از کم آج اتنا دے، میں موچی انہا ہتھا نال کال انہا دیاں تا، نہیں نہ سیمانا۔ اچھا امام فرمائے دین اگیا جڑے قریب آئے نا، مولا فرمائے دین جتی رکھ چا اے ہیرے جورات چال ہے، ہائے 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 ملتان علیہ مولا تھن سلامت رکھے۔ جتی رکھ چا اے ہیرے موچی یا علیہ اے جتی رکھ تے ہیرے جڈا چائسنا 2 لاکھ کرسی والے بندے ہیک بے دا چہرہ ڈٹھا ہے، انہاں کہ یار ایڈا کریم ہے، جملے سنی ایڈا کریم ہے، تو موچی ٹریا اجے 9ویں قدم تے نائی گیا، معصوم فرمائے دن موچی لیا واپس آئے، معصوم فرمائے دن تے کتھے؟ وہاں کا مولا گھر، تے امام فرمائے دن تے گھر کیوں ہے نا؟ ہو سکا مولا دے ہی اتنا چھوڑے میریاں 7 نسلہ تو نہیں مکدا۔ معصوم فرمائے دن اجے اپنی جاگیری چو علی دے پتر تین کا شاہ دیتی ہے، میں بسم اللہ کرا کائی شاہ دیتی ہے، میں کھڑا امام فرمائے دن او سلام باتاک موچی آکھیا السلام علیکہ یبن رسول اللہ۔ حسن فرمائے دن جتی دے بدلے ہیرے جورات جیڑا بھرے دربار سلام آکے ذرا کاغذ قلم دواب دے، حسین دا بھرا جنت دی رسید دیں دے۔ پائیں اڈاہ میں چوتھی کہیں دی وضاحت نہیں کرنی، 2 فکر آکھنے تو 2 مصائب دے،
نہ صرف امام رضا دی نہیں، گل اتنے مکدی ہے، چوتھی صرف امام رضا دی نہیں۔ ملتان والے میں کلندر دے دربار تے کھڑتے آدھا پیا بھاویں جتھوں تک میری آواز ویندی ہے، کائنات دا جتنا رزق ہے فرزند موسیٰ کاظم دی جوتی دے تلے، جتنا کائنات دا رزق ہے میرے رضا سرکار دی جوتی دے تلے۔ سوال سمجھنا پہلا تیسے تے ختم کریں دا پہ سوال پہلا سمجھنا ہے۔ شریف نو بندے گل یاد کرونی ہوئے نا تو ان دے پیو ڈاڈے دیاں گلنا سنیں دیں، بھائی تو آڈا پیو ڈاڈا، چلو میں نزدیک تو شروع کرنا، کہیں ذاکر دا کوئی شگرد آوے نا تو تسا دیو بھائی تو آڈا بھٹی صاحب ہی میں پڑھ دے آئے، متا یہ بھی اوہ کردہ ہوئے، یہ مطلب ہے وہ اچھا پڑھ دے آئیں تے سوال ہوندہ ہے۔ خرسان رضا ممبر تے بیٹھیں، خرسان ممبر تے بیٹھیں، درمیان اچھ ایک بندہ اٹھی پہ ہے، امام دے سامنے آ کہہ دا مولا میں نہیں آدھا، میں لوگ آتے لفظ سنا ہے، میں نہیں لوگ آتے ہیک انے روٹی منگی آئی تواڈے دادے علی کولو، قدردان قدردان ہیک انے روٹی منگے تواڈے دادے علی کولو تے لوگ آدن اس روٹی دے بدلے تواڈے دادے علی 70 اٹھ دی مہار دے چھوڑی آئی، ساچے جملہ سنی، ساچے سرکار فرمے دن ہاں ساچے، روٹی دے بدلے میرے دادے 70 اٹھ دی مہار دیتی آئی۔ اچھا آدھا جے روٹی دے بدلے تیرے دادر 70 اٹھ دی مہار دیتی ہے تے تو اسے دا پترے وقت میں روٹی دے، جدا کھن میں روٹی دے، اس ویلے سرکار رضا سجا پیر ودایا ہے، فرمے دن جتی چال ہے۔ ہون جدو ڈٹھی سے نا بسیدہ پرانی آدھا مولا روٹی منگی ہے جتی نہیں، سائیں فرمے دن چال ہے میں رضا ہوا، ہاں میں بسم اللہ کرا چال ہے میں رضا ہوا۔ ہون جدہ جتی چاہیس نا امام دے جلال تو تے ٹور پہ آئے خرسان تو نیشہ پورا لے پاسے، میں شکوی آندہ کرے دا ہے نبی منگ دیا ہے ملائک منگ دیا ہے، میں کی میں مان لوا منگی روٹی ہے، امام بسیدہ پرانی جتی دے چھوڑی ہے، اجے جملے زبان تے جاریہ ہیں، اگو 70 اٹھ ہیرے جورات دا بھرویا ہے، جیدی مہار جناب کرخی دے ہاتھ ہچے، قریب آقا دے بندہ خدا مونجائیں پرشان ہے اداس ہیں وجہ آدھا وجہ کوئی نہیں، رضا دے دربار اچ گیا روٹی دا سوال کیتا ہے، امام بسیدہ پرانی پھٹی ہو جتی دے چھوڑی ہے، بازار لے ونجا اندی قیمت ہی کوئی نہیں، میرے نال انصاف ہویا ہے، کرکی قریبا کہہ دے ہونڈا سکے پیا تھا، وہاں کا میں رضا دے دربار اچ گئے روٹی دا سوال کیتا، امام بسیدہ پرانی پھٹی ہو جتی دے چھوڑی ہے جدی بازار اچ قیمت کوئی نہیں، میرے نال انصاف ہویا ہے، اس ویلے کرکی آدھا جھلا نہ بان، اے 70 اٹھ ہیرے جورات دے بھرے ہونی، مہار توں لے لے جتی میں بسم اللہ کرا مہار حسین سلامت رکھے، مہار جملہ سنیں، مہار میں بسم اللہ مہار توں لے لے تے جتی لفظ سنیں، انہیں ایک قدم پیچھے ہٹ کے نا آدھا اچھا دربار ہی تو میں پتہ نہیں لگا، ہون تو ہی گل دا جواب دے، اے 70 اٹھ دی مہار تو میں دینا ہے تے آ پھٹی جتی لینا ہے، وجہ دس سکتا ہے کرخی یاد ہے وجہ شجہ کوئی نہیں، میں نے انہا اٹھان دی قدر کوئی نہیں، تین ایس جتی دی قدر ہائے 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 بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں ختم ہو گئی، ہون کھبے ہاتھ چ مہار دیتی ہے تے سجے ہاتھ ہوتے کائنات دے رازق دی جتی لئیے، جڈا کرخی دے ہاتھ تے جتی آئی ہے نا پہلے پہلے جناب رضا دی جتی دا بوسا لے وات اکھاں تے لائیے، وات رخساراں تے لائیے، وات پیشانی تے لائیے، ملتان آلے واتے میں امام رضا دی جتی چاہ کے نا تے ہوا وچ بلند کر کے آدھائے ہون میں ویدہ میں ملائک سلام کیویں نہیں کرتے، حضور کا کوئی ممبر نہیں،
اگر پوری کائنات ان 14 دی محبت کو سمجھ ونیا ایک فکر آدھا ہے میں اپنے واجب الاحترام محسن دی موجودگی کربلا دی جنگ آئی نا ملتان والے فکر میرے دل دی تختی تے لکھ کے جدہ گھر ونجے تو وقت سوچ کے جواب دے ونا ہون تیری مرضی ہے اے کئی میرے بھرا پڑھ دیں نا جو کربلا دی جنگ اذان تو شروع ہوئی سجدے تے مک گئی ایویں نا اعتراض نہیں کئی آدھے نے جوانی تو شروع ہوئی ضعیفی تے مک گئی کئی آدھے نے دین چڑھ دے تے شروع ہوئی دین ڈھل دے تے مک گئی کئی آدھے نے 2 محرم نو شروع ہوئی دان مک گئی ملتان علیہ میں عباس دے علم نو گواہ رکھ کے آدھا پیا کربلا دی جنگ نہ اذان تو شروع ہوئیے نہ سجدے تے مکیے نہ جوانی تو شروع ہوئیے نہ ضعیفی تے مکیے نہ ڈین چڑھ دے تے شروع ہوئیے نہ ڈین ڈھل دے تے مکیے نہ دون شروع ہوئیے نہ دہن مکیے میں غازی دی عزت دی قسم کربلا دی جنگ خم غدیر تو شروع ہوئیے تے زینب دی چادر تے مک گئی میدہ میرے لفظاں دا گھر وانج مطالعہ کری گھر وانج نہ محمد بازو نپدا میں لاکھ نہ محمد بازو نپدا نہ دیگر لے دور لاندے میں بسم اللہ کرا میں تو غلام کربلا دی جنگ خم غدیر تو شروع ہوئیے ملتان علیہ قدردان تو سہوے کربلا دی جنگ خم غدیر تو شروع ہوئیے بس علی دی دھی دی چادر تے موک گئی میں کو حکم مطابق میں غلام میں لاکھری پڑھا میں تو نوکر ہوں بس میرے 2 جملے 4 سن میں بزرگاں کو زیادہ بلا چھوڑا ہے میرے بہت ہی واجب الاحترام ہے میں کو حکم جیڑا ہوئے میں 2-4 جملے ان دی شہادت دے آکھا نا علی دا وڈا پوتر کوئی عجیب قسمت آئی دوں بھرامہ دی ہک دے میت تے تیر دوجھے دا تیرہ تے جنازہ یہ علی دا وڈا پوتر بہو مظلوم ہے حسن اس میرے امام دا بڑا گھٹ لوگ ذکر کریں دے اس علی دے پتر دا بڑا امن پسند پوتر آئی علی دا حسن میں بسم اللہ کرا ظاہر کائیں دیتی ہے جودہ بن اشس بن قیس ایویں گا لیں بس 2 جملے میں آکھریں جدہ کھیر اچ ظاہر دیتا سنا امام ہوندہ ہے ایویں امام سامنے رکھ کے نا نیاز بطول باس ایویں چوپ کر کے سن سو تو میں پڑھن دی سمجھ ہوندی رونا اپنی توڑا مزاج ہے اپنی عاقبت واسطے متا سائن زہرہ راضی ہوندی ہوئے ان میرے لفظاں تے غور کرائے ایویں امام چاہیا نا ظاہر علی کھیر ایویں جودہ دو ڈٹھا ہے علی دا امن پسند پترہ دا جودہ میں تیرا چنگا امام نہیں جودہ میں تیرا چنگا شوہر میں بسم اللہ کرا توڑا مزاج میں کو پتہ نہیں میں کوشش کر سا جودہ میں تیرا چنگا امام نہیں میں تیرا چنگا شوہر نہیں یہ آدھی حسن تیرے جیا امام ہی کوئی نہیں تیرے جیا شوہر ہی کوئی نہیں اس ویلے علی دا پتر رو کے فرمیدہ ہے وقت کیڑے جرم وچ میرا قاسم یتیم کر دیا ایمیں امام ہی کو گھٹ پڑھے آئے نا تے پڑھے آئے انہ للہ ہے پڑھتے نا ہون دیوارہ دیا ٹیک کا گھندہ آرام نہ سنو دے آؤ گھر نہیں آیا اچھا ایک میں گال دا جواب دیو میں نہ کہیں دی کچھ آمد کیتی ہے سوائے سخی حسین دے نہ میں سٹیج تے کہیں دا کدا نہ چاہے جدہ رازق بہن بھیرا آئے وقت ضرورت کو نہیں ذاکری بچوں میں قبلہ صاحب کو مندہ حسن مسموم کیوں ہے حسن کیوں مسموم ہے ظاہر دی وجہ تو ظاہر تا موسیٰ کاظم نو ملی آئی او مسموم نہیں ظاہر تا سجاد کو ملی آئی مسموم نہیں مسموم ان آدین جن 72 دفعہ ظاہر ملی 72 دفعہ جیڑا آخری دفعہ ظاہر ملے آئے نا یہ ڈاکٹر آدھیان اگر دودھ دیوانا لے کھیر دیوانا لے جانوار دے سنگ تے لاؤ آنا وہ کھیر دی بجائے خون دے ویا وہ ظاہر ملی ہوئی تے نانے دی قبر تے آ بیٹھا ہے
ایویں لفظ سنا نیاز بطول ایویں قبر کو ہاں نہ لا کیا دا نانا ہون نہ بچدا نانا جڑی اگے ظاہر ملی ہے نا میں بچدا رہا بس نانا آیا اس وجہ تو اگر حسین میرا میت لے آوے میں قبر دی جا دے سے رسول دی قبر ہلی ہے تے قبر چو آواز آئی ہے حسن کوئی آون دیوی میں تے نیاز ماتا میں تے بسم اللہ کرا تو کوشش کردہ کوئی آمن دیوی نا تے لگا آمیں ہون نانے دی قبر تو اٹھے آئے تے ٹرے آئے ماں دی قبر آلے پاسے فطرت انسانیت بندہ بھامے 95 سال دو ہے نا اوکھے ویلے ماں یاد آن دی سیرت حسن کتاب دے جملے جدن نانے دی قبر تو ٹرے آئے نا تے جنت البقیع حسن دا پہلا قدم آیا ہے ظاہر اتنا تانگ کیتا ہے نا جو منہ دے بال زمین تے آیا ہے تے بائیں ودھا کیا دا اماں اس ویلے بطول دی قبر شک ہوئی ہے بی بی کمر تائیں بہرا کیا دیا آؤ میرا امیر بچڑا بسم اللہ کرا میں بسم اللہ کرا آؤ میرا کہن کچھ نہ آکھن والا بچڑا اس ویلے ماں دی قبر تے آ کے دا اماں حسین دے بھرا دا سلام اماں زینب دے بھرا دا سلام ختم ہو گئی میری پڑھائی ہون ماں دی قبر تے نہ بہ کے تے ہولے ہولے آدھا بیٹھا اماں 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 میں کو ظاہر مل گئی ہے اماں میں نانے کول گیا تے قبر دی جا منگی ہے اماں نانا قبر دی جا نہ دے وے تو دے سے اس ویلے بی بی آدھی ہے جے دوجی بیری شہید نیو ہونا تو ماں کو لگا ہون ماں دی قبر تو اٹھے آئے جوان بزرگو آیا نا اپنی پاک حویلی دے دروازے تے دستک دیتی ہے لفظ سنی دستک دیتی ہے قاسم دی ماں دروازہ کھول علی دی وڈی نو جناب فروا دروازہ کھولا ہے تے حسن دا چہرہ زار دے ہاتھ بن کے دیا مولا خیر ہے آج بڑی دیر لائیے امام فرمیدن جلدی کر میں نے بستر بنا دے میں نے ظاہر مل گئی ہے توجہ کرائے ہون جدہ حسن بستر تے آیا ہے نا تے ظاہر جوش مارا ہے امام فرمیدن فروا اولاد ماں پیو دے دل دی ٹھنڈک ہوندی میرا قاسم کتھے تیرا اپنا مزاج ہے بی بی آدھی ہے ہون تک تو آڈا پوچھ دا رہا ہے تا سام گئے حسن فرمیدن ذرا میرا سینے تے لے آنا متا آرام ہوندو وے 3 سال دا قاسم ہے ماں چاہ کے نا یہ دا پیو دے سینے تے لٹایا ہے نا اس ویلے قاسم دیاں اکھاں باندھن تا بائیں ودا کیا دا اماں کوئی بڑی گرم جائے ماں دیئے گرم جانیو پیو دا سینے تے بابا لازے دا مہمانی ملتان علیہ جملے سنے جڑے بی بی آکے نا پیو دا سینے ہون قاسم اکھاں کھولیا نا تو پیو دے منہ وچو خون پیا باندھا اس ویلے قدماتی ہاتھ لا کے دے بابا جے تو آکھے تو میں چاچے غازی نو بلاواں بابا جے تو آکھے تو میں چاچے حسین نو بلاواں بابا جے تو آپ کوشش کردہ بابا جے تو آکھے تو میں چاچے حنفیہ نو بلاواں اس ویلے حسن فرمیدن ناؤ میرا لائق بچڑا چاچے نہ دسے جو میں گزار مل گئی ہے فرمیدن قاسم دی ماں تو میرے قریب آ جدہ بی بی قریب آئیے نا حسن فرمیدن بھیرے بھیراواں کو نہیں میریاں بہنہ کو لگی وان تے حسن فرمیدن اینج نہ آکھیں جو بھران ظاہر ملی ہے جدہ ستی ہوئی بہن نو بھرا دی موت دی خبر ملے نا تو بہنہ سنن تو پہلے مر بینین بس تو اتنا چاکھے ماں دے باغ تے لوٹی پہ گئی ہے ہی کوری ہون سنائے ہون بی بی ٹوری ہے نا قاسم ماں دا دامن نہ پائے اماں پترہ دے جینی ماما نہیں وینیاں اس ویلے بی بی آدھے ناوے میرا لالو خوشی دی خبر دا انداز ہو روندہ ہے تے غمی دی خبر انداز ہو روندہ ہے ایمیں ماں دے سامنے نکے نکے ہاتھ بان کیا دا اماں میری شکل اینج بڑھانا جو علی دیاں دھیاں کچھ نہیں نہ پوے او جوانو ہون بی بی ایمیں چاہیے نے خاک تے قاسم دے والاں چ پائیے تے جدہ قاسم دا گربان چاہ کیتا ہے تا حسن تڑپ کے اٹھے آئے فرمیندن قاسم دی ماں میرے جیندیاں تا یتیم نہ بنا اجا تا میں جیندہ ماں ہون بی بی آستینہ الٹیاں ٹور پیا قاسم زہرہ دی حویلی دے باروں آکے نا جوانو مٹی تے بہ گیا ہے اپنے آپ پہ چادہ کھڑا ہے قاسم اے اوہ دروازہ جتھے نبی اچھا نہ بولیندا آدھ رات لے امن دیا پلیوں یا کو کیمیں بے چین کر سے جملے میرے غور نال سنی آدھ رات دے ویلے لفظ میرے سن بابا ختم کریں دا پہ آدھ رات میں بسم اللہ کرا میں ختم کریں دا پہ آدھ رات دے ویلے امن دیا پلیوں یا کو کیمیں بے چین کر سے یہ لفظ آکھے نا
دروازے دے باہر مٹی تے بہ گیا ہے، ادو نماز تہجد دا وقت ہویا ہے، فضا دیے میں اٹھیاں جو پانی علی دیاں دھیاں کو دیواں جو وضو کرو تو نماز تہجد پڑھو، فضا دیے جدہ میں پانی بھرتے جناب زینب دے کمرے چاہیاں نا، اس ویلے زینب پلنگ تے نائی مٹی تے بیٹھی آئی تو ہولے ہولے آدھی بیٹھی ہے، اما دعا مانگ میں خواب ڈٹھا ہے نانے دی پاگ لتھی ہوئی ہے، تیرا اپنا مقدر ہے، اما بطول نو پاسے دا درد بھول ہویا ہے، بی بی آدھی لاف سنے بی بی آدھی نہیں میرا بچڑا تیرے بیراما دو خیر ہے، ہون بی بی اٹھی ہے تا دیئے میں کلثوم دے کمرے چاہیاں، اس ویلے کلثوم میں مٹی تے بیٹھی آئی تو میرے گل چبائیں پاک کہہ دی اما دعا مانگ میرے پیو علی نے نجف بھول گیا ہے، اما میرے بیراما دو بی بی آدھی ہے توڑے بیراما دو خیر ہے، فضا دی لاف سنے فضا دیئے میں کہ سین جی اجازت دے میں حویلی دا دروازہ کھولا متا کوئی مدینے دا غریب مسکین اللہ راسی کوئی سوالی آئے ہوئے تو میں دساں جو تھوڑی دیر بعد بی بی ادھی لگی وان ہون فضا انما پڑھ کے نا دروازہ کھولیا ہے، ملتان آلے 3 سال دا بچہ ہے جیڑا زمین تے لکیرہ مار کے روندہ پہ ہے، فضا کانڈ پچھو آ کے نا سار تے ہاتھ رکھے ہے، آواز آندہ ہے بچہ گھر والوان تھوڑی دیر بعد لگاویں جملے سنی جیڑی شاہ علی دیاں کل منگ سے میں وعدہ کریں دیاں میں لہرے سا او ملتان آلیوں جڑا آکھیا جو تھوڑی دیر بعد جیڑی شاہ منگ سے میں لہرے سا جلدی نال ایویں قاسم فضا دا ہاتھ ناب کے سر تو چاہ کیا دائے میں کوئی غریب پیو دا پترا میں امیر پیو دا پترا میں دسن آیا میرے بابے نظہر مل کوشش کر تیرے مذہب جائے تو بات ٹھیک یہ جائے دے تو بات ٹھیک ہے میں نے آزماندہ یہ حسن نورا تیرا اپنا مقدر ہے آواز آندے اماں میں کوئی غریب پیو دا پترا میں دسن آیا میں قاسم جملے سنی جڑے ویلے آکھیا میں قاسم فضا دی چادر لے گئی ہے جلدی نال ہاں نال لایا ہے آواز آندے قاسم روندہ کیوں ہے ہولے ہولے آدھے دادی میرے بابے دے منہ وچوں خون واندہ پے او ملتان آلیو فضا دی نالین لے گئی ہے چادر ڈھائے گئی ہے ایویں قاسم نو چاہ کے گھر آئیے رو کیا دیے زینب بھاجا خواب صحیح آئی او جلدیا بھتریا بلاوانا آئی تیرا اپنا مقدر ہے ملتان علیہ تیرا میں تو معافی مانگے تیرا اپنا مقدر ہے میں لفظ بس 2 آتا جڑے ویلے آکھے زینب بھاجا بھتریا سڈن آئی علی دی تھی ابالے قدم چاہن جوانو ایمیں جلدی نال قاسم نو آنا لا کیا دیئے اے والد خاک کہیں پائی ای قاسم آدھے اماں بی بی آدھی آستینہ کہیں الٹیاں نہیں قاسم آدھے اماں بی بی آدھی گربان کہیں چاکی تھی اس ویلے پھپی دا سار چوم کیا دے پھپی اماں بھئیاں گلا بات پوچھ لویں میرا پیو لازدہ مہمانے جملے سننا جڑا آکھے میرا پیو لازدہ مہمانے انہوں زینب قاسم نو چاہتے ٹریے او ملتان آلیوں ادا علی دے بچڑے دی کیڑی حالت ہے تاش تو منہ چایا ہے 72 ٹکڑا جگر دا کپیج کے باہر پیاندہ ہے ہولے ہولے فرملا سنی آواز آندہ قاسم دی ماں جی میرا سردار سیدہ دا مہربانی کار ذرا دروازے تے لگی وان میں نے اتنا داس میریاں بھینی آندیاں پھیان یا کوئی نہ جڑا فروا دروازے تے آئیے عقل مار کیا دے مولا تیریاں بھینا آندیاں پھیان امام فرمیندہ بھجدیاں آنیاں یا ٹردیاں آنیاں بی بی آدھے ٹردیاں آنیاں حسن آدھے فروا اللہ دے نات میرے جگر دے ٹکڑے اندر لکا میری زینب نہ بیکھے پہلے تے بی بی ٹردی آندیاں زینب بھاج پائیے آواز آندہ بھر جائی نہ لکا میں ماں دیاں پٹیاں بن دی رہی اور میں پیو دیاں ملمہ کر دی رہی میں لاکھری پڑا میں نے آدھا میں جھولی دراز کرتا تیر رضا کسے دا محتاج نہ کرے میں آدھا تیر موسیٰ کاظم دا پتر کسے دا محتاج نہ کرے میں لاکھری پڑا آواز آندہ بھر جائے میں بسم اللہ کرا میں تو سادات دا نوکر ہے نا کلنگ میں بسم اللہ کرا میں تو تین دھیاں علی دیاں کسے دا محتاج نہ کرا میں بسم اللہ کرا
آوازاں نے بھر جائی نہ لکا میں ماں دیاں پٹیاں بندی رہیاں میرے پیو نوں کوفے ضرب لگی ہے میں ملما کریندی رہیاں ہن پھرا دے سامنے آ کے دیے آوے ویر کہیں بد نظرے دی نظر لگ گئی ہے جملے سنی ہن ایویں بھین پھرا دے گل وچ بائی پائیاں اس ویلے میری سین فرمے دی اما فضا جی سین لگی بانج میرے پھراواں دس جلدی آ زینب رول گئی ہے ہن تیرا اپنا مقدر ہے تیرا اپنا مقدر ہے ہن علی دے پتر جملے سنی علی دے پتر آئے آخری جملہ علی دے پتر آئے حسن سر چایا ہے فرمیندے نو سارے آ گئے ہو جی جی آوازاں دا زینب بھیڑ آئی کھڑیاں کلثوم بھیڑ آئی کھڑیاں رقیہ بھیڑ آئی کھڑیاں ادیمہ بھیڑ آئی کھڑیاں اکبر دی اما آئی کھڑیاں اما فضا آئی کھڑیاں اما ام البنین آئی کھڑیاں نانی ام سلمہ آئی کھڑیاں آوازاں دا سجاد بچڑا چاچا روندا کھڑا اکبر بچڑا چاچا روندا کھڑا حسین پھرا ویر روندا کھڑا عبداللہ پھرا ویر روندا کھڑا جعفر پھرا ویر روندا کھڑا حنفیہ پھرا روندا کھڑا حسن دا سارے آئیو حسین منہ چم کیا دہا سارے آیا ایک ویری سجے ڈٹھا ہے بات کھبے بات فرمین دین حسین او نہیں آیا جندے چولے اما بڑا آ گئی آئی حسین دا نوار میرے کول آیا ہے میں نے آدھا پھر آدھا قاتل نزا کوشش کر کے تیرے مذہبی قائدے تو میرا جملے سنی آوازاں دا میں نادا پھرا دا قاتل نسا لفظ جملے سنے میرے قدمات جملے اللہ واسطے میرے قدمات غازی پاگ رکھیا دا آج لڑن دے پچھلی پوری زندگی نہ لڑدا کہیں ویلے ماں دی قبر تے ویندا ہے رو رو کیا دا میرے چولے جو بڑا گئیاں ہے میرے جمن جملے سنی جملے اس ویل جملے ایک عیسائی کرتا جملے سن حسن فرمیدن جی لفظ سنی حسن فرمیدن حسین ونج میرے پھران بلا ان آک حسن بلیندا پائے ان حسین بہر آیا باس روندا پائے سیدہ دا غازی جلدی آلہ سے دا مہمان پھرا سڑیں دئی آدھا مولا میں مر بجنا ہے میں اندر کوئی نہیں آمنا حسین آدھا کیوں نہیں آدھا غازی آدھا میں اندر کیوں نہیں آوا زینب وال کھولے